السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان، جس تے راوی حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نے۔ تو اس تو پہلے تانوں عرض کرنے ہاں کہ اگر تسی ساڈے چینل تے نویں آئے ہو تو اس نو سبسکرائب ضرور کرو، تاکہ ہر آن والی اسلامی ویڈیو تانوں پہلے تو پہلے مل سکے۔ تو حضور دے غلاموں، اج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان جڑا میرے درس وچ گزرا، فرماندے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ کہ اسی حضور علیہ السلام دی بارگاہ وچ بیٹھے سی، رات دا وقت سی، 14ویں رات سی۔ فرماندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آسمان دے چن نو دیکھا، تو آپ علیہ السلام نے فرمایا کہ میرے غلاموں، تسی جنت وچ اپنے رب دا دیدار اس طریقے دے نال کرو گے جس طریقے اج تسی چن نو ویکھ رہے ہو، یعنی بغیر کسی رکاوٹ دے، بغیر حجاب دے۔ تو صحابہ نے عرض کی کہ حضور اتھے بڑا رش ہونا ہے، بڑی بھیڑ ہونی ہے۔ آپ نے فرمایا تسی جس طریقے ہن چن نو دیکھ رہے ہو، آپ نے فرمایا کہ اسی طریقے اتنا بھیڑ رش ہون دے باوجود آپ نے فرمایا کوئی رکاوٹ نہیں ہوے گی۔ تو حضور دے غلاموں، قبلہ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے جیڑی اس جگہ تے شرح فرمائی ہے، آپ نے بڑی کمال دی گفتگو کیتی ہے، لیکن میں تے اس طرح دے نال نہیں ظاہر گل ہے کہ عرض کر سکاں گا کہ آپ نو اللہ تعالیٰ نے بڑا اعزاز عطا فرمایا ہے۔ تو بہرحال ایک دو گلاں آپ دیاں عرض کرنے ہاں۔ آپ فرماندے انج کہو کہ آسمان دے چن نو رب رحمان دے چن نے دیکھا، یعنی حضور علیہ الصلاۃ والسلام آپ یقیناً اللہ تبارک و تعالیٰ دا چن نے، رب رحمان دا۔ تو آپ فرماندے دوسری گل جڑی آپ نے فرمائی، آپ فرماندے انج کہو جس طریقے کے غروب ہون والے چن نو اس چن نے ملاحظہ فرمایا جس دی چمک دمک، جس دی روشنی ہمیشہ تو ہے اور انشاءاللہ ہمیشہ تک رہے گی، بلکہ انج کہو کہ صرف او آسمان دا چن جیڑا کہ اس جہان نو روشن کردا ہے، رات دے وقت روشن کردا ہے، لیکن آمنہ دلال او چن نے جڑے اس جہان نو بھی روشن اور منور فرما رہے ہیں، بلکہ انشاءاللہ ساڈی قبر نو بھی روشن تے منور فرمان گے۔ تاں اعلیٰ حضرت نے فرمایا ہے قبر میں لہرائیں گے تا حشر چشم نور کے، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی۔ تو حضور دے غلاموں، آپ نے نہ اتنی گل فرما کے صحابہ کرام نو، تو آپ نے فرمایا کہ جنت وچ تسی اپنے رب دا دیدار اس طریقے دے نال کرو گے، تو پتہ چلدا ہے کہ ہر جنتی نو جنت وچ اللہ تبارک و تعالیٰ دا دیدار ہوے گا۔ کسے نو اور یہ یاد رکھو کہ اللہ تبارک و تعالیٰ کسی جہت اور سمت تو پاک ہے، یعنی بغیر جہت اور سمت دے اللہ تعالیٰ دا دیدار ہوے گا۔ تو پھر قبلہ مفتی صاحب نے یہ بھی گل فرمائی کہ اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام نے فرمایا عصر اور فجر دی نماز دی حفاظت کرو، کیونکہ جنت وچ باقی ساریا نعمتاں بندے نو اپنے اعمال دے سبب مل گیاں، لیکن اللہ تبارک و تعالیٰ دا دیدار محض اس ذوالجلال دا عطیہ ہوے گا۔ اور جڑا بندہ انہاں دو نمازاں دی حفاظت کردا ہے، عصر اور فجر دی، یقیناً اس بندے دے اندر اتنی قابلیت اور لیاقت ہو جاندی ہے کہ وہ اللہ تعالیٰ دا قیامت والے دن دیدار حاصل کر سکے۔ تو حضور دے غلاموں، اللہ تعالیٰ سانو اپنے محبوب دا صدقہ ساریاں نمازاں دی حفاظت دی توفیق عطا فرمائے، خصوصاً جس طریقے محبوب نے عصر اور فجر دے متعلق فرمایا، چونکہ جس طریقے آج کل سرد موسم ہے، صبح دے وقت بستر چھڑنا بہت بڑا مشکل ہے، اسی طریقے چونکہ عموماً عصر دے وقت بندے کاروبار وچ مصروف ہوندے ہیں یا سیر و سیاحت واسطے نکل جاندے ہیں، اس واسطے انہاں نمازاں دی حفاظت نہیں کر سکدے۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ خصوصی طور تے انہاں نمازاں دی حفاظت کردا ہے، اللہ تعالیٰ اس بندے دے اندر ایک قابلیت پیدا فرما دیتا ہے۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔